حضرت سیدہ طیبہ طاہرہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا، حضرت سیدہ خاتون جنت پاک دی اماں جی حضرت خدیجہ کبریٰ رضی اللہ تعالیٰ عنہ، آپ دی بیٹی سنوا آپ حضرت خدیجہ مکے دے اندر بہت بڑا جناب والا مالدار سن، حضرت خدیجہ کبریٰ بہت بڑی مالدار سن، ہر شے شکست دے کے مدینے دے تاجدار نے اسلام قبول کیتا وے، اسلام قبول کرن تو بعد اپنا جتنا بھی مال سی سونے مدینے دے تاجدار دے قدماں تے نثار کیتا وے، پھر شادی خاتون جنت پاک دے ابا جان امام الانبیاء تاجدار مدینہ دے نال کیتی، رب ذوالجلال نے خاتون جنت پاک جیسی پاک شہزادی دنیا کے نام تے اے جڑی جنتی بیویاں دی سردار بن کے بی بی آئی جے دنیا دے اوتے آپ تشریف لے کے آئی جدو آئیاں نے حضرت خدیجہ کبریٰ پاک نے ایتھے ذرا توجہ کری، آپ نے اپنی قول کو بھیجیا انہاں مکے دیاں لائیاں ول کیا خدیاں نے کہ میری بچے دا ولادت وقت قریب ہو گئے، لہذا اس طرح کرو آ جاؤ میرا ساتھ دیو، انہاں نے تانا مینا ماریا کہ تو یتیم دے نال جا کے بیاہ کر لیا سی، اساں تیرا ساتھ نہیں دینا جی میرے حضور نو وجے سن اوے آپ دی گھر والی نو وجنے دے اودو ولادت مصطفیٰ دی سی، اللہ نے عرشاں تو دائیاں بھیجیاں سن، اج نواسی حضور دی پیاری بیٹی دی ولادت تے رب ایتھے بھی جنت دے وچوں دائیاں بھیجیاں، ماشاءاللہ حضرت سیدہ خاتون جنت پاک سلام اللہ علیہا آپ دی ولادت دے وقت حضرت سیدہ خدیجہ کبریٰ رضی اللہ تعالیٰ عنہا آپ موجود نے، پریشانی میں عالم رب ذوالجلال نے فرمایا، رب نے فرمایا خدیجہ گھبراویں نہ پریشان نہ ہوئی، میں رب العالمین تیرا نبی آخری تواڈے ول بھیجیا ہے جنوں شاناں وی اعلیٰ دتیاں نے، جنوں مقام وی اعلیٰ دتا ہے، جنوں فضیلتاں وی اعلیٰ دتیاں نے، جنوں میں آخری ختم نبوت دا سہرا پہنا کے دنیا دے اوتے بھیجیا ہے، سونے نبی دے رب کی فرماؤندے جنت دے وچوں حضرت سیدنا سارا پاک نے فرمایا اے بی بی سارا تو ہی چلی جا خدیجہ کے گھر دے اندر پاک محمد دی بیٹی دنیا کی حضرت سارا پاک نے فرمایا، پھر دوسری جناب حضرت مریم پاک کو رب نے بھیجا، تیسری حضرت کلثوم پاک کو بھیجا، چوتھی حضرت آسیہ پاک کو بھیجا، ذرا توجہ کری کہ کیڑیاں عورتاں جڑیاں جنت دے اندر سن تے محبوب دی بیٹی دی ولادت واسطے آن لگیاں نے، سونیا ہور کوئی نہیں، حضرت سارا کون سن؟ حضرت اسحاق علیہ السلام اللہ دے نبی ہوئی، آپ کی اماں جی سن حضرت سارا پاک، حضرت اسحاق دی والدہ سن، آپ جناب دنیا دے اوتے آئی آؤ، حضرت خدیجہ پاک دے قریب آئی، خاتون جنت پاک دی ولادت دا وقت قریب سی، حضرت عیسیٰ پاک دی والدہ حضرت مریم پاک تشریف لے کے آئی، اگے حضرت موسیٰ پاک دی ہمشیرہ حضرت کلثوم پاک، حضرت کلثوم پاک حضرت موسیٰ پاک دی ہمشیرہ زن، چوتھی حضرت سیدہ آسیہ پاک جڑی جنت دے اندر نبی دی بیوی بن کے آنا، اے فرعون دی گھر والی سی حضرت آسیہ پاک، رب نے چارہ بیویاں نو فرمایا اے اور تسی جنت دے اندر ہی لیا جے، پاکیزہ جے، ہر برائی ہر پلیتی تو دور جے، ہر پرہیزگاری تواڈے اندر شامل ہے، او جنتی جنت دی ملکہ محبوب دی بیٹی دنیا میں تشریف لے کے آ رہی ہے، اس طرح کرو جاؤ ولادت دے ویلے حضرت سیدہ طیبہ طاہرہ پاکیزہ اماں فاطمہ الزہرا سلام اللہ علیہا دی ولادت دے جاؤ، آپ چارے بیویاں آئیاں نے جنت دے وچوں رب نے بھیجیاں، ذرا توجہ کری، جنت دے وچوں جدوں پاک بیویاں آئیاں نے خاتون جنت پاک جدوں تشریف دنیا تے لے کے آئیاں نے، او جدوں سونا نبی آیا سی، ذرا توجہ کری میرے نقطے دے اوتے، انبیاء دا سردار جدوں نبیاں
پچھوں میں کی ویکھدیاں رب ذوالجلال نے میری اکھاں دے اگوں سارے پردے چک دیتے نے محبوب دے نور دی برکت دے نال پئی مکے راہ مکے پہ کے شام دے محلات پئی ویکھنی حضرت سیدہ آمنہ پاک دی فضیلت کی سی کہ جدو نبیاں دا امام تشریف لے آن لگا وے ہن جنتی بیویاں دی سردار تشریف لے آن لگی حضرت سیدہ طیبہ خدیجہ کبریٰ سونے نبی خود فرمایا جدو اے پیاری بیٹی دنیا دے تشریف لے کے آئی ہے اور مکے دے جن مکان سن ہر مکان تے نور دیاں لاٹاں بلن لگ پئیاں پھر کیوں نہ کیا تعالیٰ حضرت سچ فرماوے بولو اعلیٰ حضرت کی فرمانے میں تو ہے این نور تیرا سب گھرانہ نور کا مل کے باواز بلند ہو یہ حضور دے کرانے کا ذکر خیر ہے مل کے باواز بلند تھا لہرارو تو ہے میں بھی روزے نہ بیٹھا محلہ جانا کہ تھوڑا جا تھوڑا بھی حق بنتا ہے بولو تو صحیح نا چسامی پوریاں لینیاں تے کنجوسی پوری کرنی ہے کم تھبدا نہیں مسلمان ہوئی اچھی بات بولو نا سبحان اللہ ان کی آواز سے کرنی چاہیے نا حضور کے گھرانے کا ذکر میں کیا کو تو ہے عزیزان گرامی اگر حضرت سیدہ طیبہ طاہرہ دنیا کے تشریف لے آیا نہیں مکانہ دے اتے نور دیاں لاٹاں بلن لگ گئیاں
پھر اللہ رب العالمین نے دنیا دیا دائیاں تے منتخب نہیں فرمایا رب الجلال نے جنت کے اندر آرڈر فرمایا کہ حضرت جبرائیل اے جبرائیل ہی رب جلیل فرمایا جا جنت کے اندر چلا جاؤ 10 حورا منتخب کر دے 10 حورا منتخب کر دے 10 حورا منتخب کر دے جڑیاں جا کے او سونے نبی دی پیاری بیٹی نو جنت دے پانی دے نال غسل دے مدینے دے تاجدار امام الانبیاء دی پیاری بیٹی دنیا دے اوتے تشریف لے کے آ گئی سونے نبی دا پیارا رب العالمین آپ نے 10 حور جنت دے وچوں بھیجیا گئے حضرت خدیجہ کبریٰ پاک دے گھر دے اندر یہ 10 حور جدوں آئیاں نے سارے دے ہاتھ دے اندر سیرت دے اوتے کھڑے ہائے ہائے سین جناب والو ہاتھاں دے اندر نور دے کشت سر نور دا کشت کینو کہندے نے عربی دے اندر فارسی دے اندر ترش کشت دیکھ لو کہندے نے جڑیاں بڑیاں بڑیاں ٹریواں جنوں پراتا گیا لو پنجابی دے اندر کہندے جے اے نور دے کشت جنت دے وچ سن اور جناب تمام دائیاں نے اپنے سیرت دے اندر کوثر دے مٹکے چکے سن سبحان اللہ کوثر دے مٹکے کھڑے آ گیا جاندے کوثر دے کھڑے اپنے سیرت تے رکھے دی جڑے جنتی پانیاں دے بھرے تے خدیجہ کبریٰ پاک دی بیٹی جدوں جناب آپ دی گودی مبارک دے اندر آئی ایک نہیں کہندی اے خدیجہ کبریٰ گھبراوی نہ پریشان نہ ہوئی اے دنیا دی عطایاں اگر نہیں آئیاں تے کی ہوئے رب العالمین نے ساڈی سردار بی بی فاطمہ نو غسل دلان واسطے پیدائش واسطے رب نے جنتی دائیاں پاک بھیجیا جنت دے وچ جدوں پاک بیبییاں آئیاں نے اے جنتی حور آئیاں نے 4 بیبییاں میں دس چکی ہوں حضرت عیسیٰ علیہ السلام دی والدہ حضرت جناب والا عیسیٰ پاک دی والدہ حضرت موسیٰ پاک دی ہمشیرہ جناب فرعون دی گھر والی حضرت آسیہ پاک اے 4 بیبییاں ولادت واسطے آئیاں سن 10 حور رب نے غسل واسطے بھیجیا گئے معلوم کی ہویا او جڑی جنتا دی سردار بی بی دنیا تے بن کے آئی ہے او دی شان رب ہی ثابت کر رہا ہے او دنیا دے لوگوں بھول نہ جایا جے ایویں غیرت رکھے نہ چڑھ جایا جے او جڑی بی بی دنیا تے اوتے آئی ہے ایویں جنت دی سردار میں نہیں بنائی جنتی بیویاں دی سردار میں نہیں بنائی اے دے پتر نے جنتی جواناں دے میں سردار نہیں بنائے اے دا شوہر ہے میں اپنا خود شیر نہیں بنایا اے دا شوہر تیرا نہیں ایویں میں اپنا شیر نہیں بنایا ایویں دماد مصطفیٰ نہیں بنیا ایویں نبی اکرم صلی اللہ علیہ وسلم اے جی میں نبی دی امامت دا تاج پہنائے جیدے سر تے شفاعت دا سہرا پہنائے ایویں اون دے گھر دے اندر بی بی نہیں آئی رب دسنا چاہندے او دنیا والے یاد رکھیا جے او جڑی بیبی پیدا ہوندیاں جنتی پانیاں دے علاوہ غسل نہ کرے او دنیا تے رہ کے کیویں دنیا دی حب رکھ سکدی کچھ بول ذرا جی ایتھے میں گل عقیدے دی ون کرنا جاواں او کی سونیا تو اگر من بندہ بیٹھا ہے اج اعتراض کیتا جاندے او بی بی پاک صحابہ کرام نے ناراض ہو گئیاں انہاں حق کھا لے حضرت خاتون جنت پاک دے اوے ماں کیا چاہل دے پترا اوے جڑی دنیا کے نام تے آ کے دنیا دی پانی دی محتاج نہیں جنت دے کوثر دی محتاج ہے او دنیا دے مال کیے پسند کرے او دنیا دے مال کیے پسند کر منن روندی ہے گل یہ تے راز جیڑا محبوب دی بیٹی راز اوتھے کھولنا سی کیویں تاجدار مدینہ نے فرمایا حضرت خاتون جنت پاک اور اگلی گل واضح سن لو اہل سنت دا عقیدہ ہے خاتون جنت پاک سر تو پیروں تک طیب طاہر مطہر ہے کہ نہیں سارے بولو ساڈا یہ عقیدہ ہے کہ بی بی پاک سر تو پیروں تک طیب طاہر پاکیزہ زاہدہ عابدہ پاک ہے
ਜੰਮਣ ਵੇਲੇ ਆਪ ਦਾ ਹੁਸਨ ਜੰਦੀ ਬਾਣੀਆਂ ਦੇ ਨਾਲ ਹੋਵੇ। ਹਾਏ ਹਾਏ ਕੌਸਰ ਦੇ ਮਟਕੇ ਕੌਸਰ ਤੋਂ ਮੁਰਾਦ ਕੀ ਹੈ? ਜਿਹੜਾ ਜੰਨਤ ਦੇ ਅੰਦਰ ਕੌਸਰ ਹਜ਼ੂਰ ਨੂੰ ਦਿੱਤਾ ਗਿਆ, ਜਿਹੜੇ ਉੱਥੇ ਮਟਕੇ ਪਏ ਹੁੰਦੇ ਸਨ ਉਹਨਾਂ ਨੂੰ ਕੌਸਰ ਦੇ ਮਟਕੇ ਆਖਿਆ ਜਾਂਦਾ। حضور دنیا تو تشریف لے گئے، صدیق اکبر وقت دے خلیفہ بنے، حضرت صدیق اکبر پاک دے آپ دے کول آیا باغ فکر سجدہ رولا پائی کرتے ہیں۔ جدوں یہ باغ فکر کھایا نہ تے خاتون جنت پاک خود نہیں گئی۔ ایتھے ذرا قابل غور توجہ کرنا کہ میری عقل بھی کہتی سی، میرا دل بھی کہتا، ہر مومن کو دل ہے۔ ایمان دے نام دسو حضرت خاتون جنت پاک دا سر دا ایک بار ننگا ہویا سی تے رب دا سورج تے سارے دا اتفاق ہے، سورج رب دا طلوع نہیں ہوئی۔ اچھا پھر دعا منگن کپڑیاں دی بچیاں نوں لوڑ پے جائے تے خاتون جنت پاک میں ہاتھ چکن تے رب جبریل دے ہتھوں کپڑے جنت دے وچ پیا پہنچا۔ سبحان اللہ، بولو تے صحیح۔ جنت دے وچوں پے آندے نے کپڑے کی دعا تے خاتون جنت پاک دے سونے مبارک ہاتھ اے جے رب دے دربار وچ ہیں، رب دی رحمت بھی آتی ہے۔ فاطمہ ہاتھ تیرے کیڑے اٹھے نے، میں رب دی غیرت ہی نہیں گوارا کردی کہ ہاتھ خالی مڑ جاواں۔ اچھا ہر گل خاتون جنت پاک زبان دے وچوں کڈن تے رب انکار۔ اچھا خاتون جنت پاک باغ فکر دی لوڑ سی تے رب جیڑا ہر دعا پہ قبول کردا ہے، ایتھے رب العالمین نہیں سی رب نوں علم نہیں سی کہ باغ فکر حق انہاں دا بندا ہے، صدیق لے جاندا ہے، صدیق دی صداقت دی گواہی رب پیا دیندا ہے۔ بولو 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 ذرا جی دے صدیق دی صداقت دی گواہی بھی رب پیا دیندا ہے، فاطمہ پاک دی غیرت دی گواہی بھی سونا رب پیا دیندا ہے۔ خاتون پہلی تے گل اے وے اساں اس گل نوں نہیں مانتے کہ خاتون جنت پاک کو تے دربار دے اندر نہیں، کیونکہ نبی دی شریعت دے اندر عورت دی آواز غیر مرد نہیں سن سکتا ہے۔ اس قالی برادری کے اندر پتہ نہیں کیڑی شریعت نکل آئی ہے، سانوں یہ بھی سمجھ نہیں ہوتی۔ اللہ دا قرآن واضح کی فرمایا عورت اذان بولو تے صحیح، انہاں دے مذہب میں شاید نماز ہی پڑھا نہیں دی ہوگی۔ عورت اذان نہیں دے سکتی، کیوں نہیں دے سکتی؟ آواز غیر محرم۔ اچھا وہ نہیں تو میلاد پڑھنا عورت آپ سے جائز، بولو تو صحیح۔ جیڑی عورت اذان نہیں پڑھ سکتی وہ میلاد تے پڑھ سکتی ہونی، معلوم ہوا عقل بھی مانتی ہے، دل بھی مانتا ہے۔ جیڑا کم رب دے قرآن نے دیتا ہے، شریعت اسلام نے دیتا ہے، یہ کولوں ہی کڈی پھر دے نے، نبی دی شریعت نے پیغام نہیں۔ خاتون جنت پاک منگن واسطے نہیں گئی، مسئلہ ذہن نشین کر لو، اور یہ جواب بھی تواڈے کو تہانوں دینا لگا، جواب اتنے دینا کی خاتون جنت پاک نے بھیجیا سی پیغام حضرت صدیق اکبر کے دربار کے اندر، کہہ سونا صدیق لہذا باغ فکر ساڈا حق ہے، یہ حق سانوں دیو۔ اگے صدیق اکبر نے کی فرمایا، غلام بھیجا کہ ایسے جاؤ خاتون جنت پاک کے دربار کے اندر یاد کرو کہ نبی پاک نے فرمایا جدوں انبیاء ٹر جان انہاں دی وراثت نہیں ہوندی، جیڑی انہاں دی وراثت ہوندی او مال غنیمت غربا دا حق ہوندا ہے، اپنے واسطے وراثت نبی نہیں چھڑ کے جاندے۔ بولو تے صحیح، اپنے واسطے وراثت نبی نہیں چھڑ کے جاندے۔ خاتون جنت پاک کو اس جدوں جواب ملیا نا کہ آپ کو ہم سنا ہوگی تو جی میں بلکہ شرم نہیں ہے کہ میں کی کر رہی تھی، تین دن نام کا اخبار نہیں نکلی۔ سونے صدیق نے پھر غلام بھیجا، سنیہ بھیجا کہ پوچھو اماں جی میرے تے ناراض تو نہیں؟ آپ نے فرمایا میں ناراض نہیں، میں دکھ لگیا، میں منگنا ہی نہیں سی۔ بولو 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 ذرا جیتے ہوں گے، انہیں اتنے گل آپ کی سخاوت بھی سنانا، اچھی بول ذرا جیتے ہوں گے۔ اے کملے آوے چولا آوے، اگر وہ مال دے دنیا دے پکھے ہوندے، کوئی دنیا دی کوئی ایک روایت کٹ کے لے آؤ، یہ حضور دی آل دا ایک فرد کوئی کسی سے ابھی دے نال مال دی وجہ تو لڑیا ہوئے نہیں لڑیا، بلکہ حضرت امیر معاویہ آپ جب سلطنت میں بیٹھے تھے، امام حسن پاک وال آپ حصہ بھیجتے سن، ہر مہینے کے بعد حضرت امیر معاویہ میں ایک بار چیتا اتر گیا، امام حسن ناراض ہوئے، آپ نے کی
کی آخیا کہ میں امیر معاویہ تو لین جانا میرا حق نہیں آیا. رسول اکرم خواب اندر آ گئے, فرمایا اے حسن جی حضور نانا مصطفیٰ کی عقل لے. آپ فرماتے نے ہوئے میرا نواسا منگے جا کے دھوکا دو. فرمایا اے ساڈی شان نہیں اسی لوگوں دے کے ہاتھ پھیلائیے. فرمایا تو صبر کر تیرا حساب پہ ہی آ جائے گا. میں تیرا حساب بھی آ جاؤے. او دنیا تے بھوکے ہوندے تے سونے نبی نو کائنات دا اختیار رب دیتا نہیں سی. کیا بات اچھی بولو ذرا جی جاؤ. اللہ کا قرآن پڑھیے. سبحان اللہ. 29واں پارہ سورۃ الطاہر. اللہ رب العالمین جل مجدہ کریم مولا سونے سے پیارے نبی امام الانبیاء دی پیاری بیٹی سیدہ طیبہ طاہرہ اما فاطمہ الزہرا سلام اللہ علیہا آپ نے پتر دو میں نوازے. خاتون جنت پاک دے 6 بال سن. کتنے بولو آج کتنے آکھے جانے ہیں بولو دے صحیح نا. آپ دے 6 بچے سن. 3 بیٹیاں سن 3 بیٹے سن. بولو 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 بولو. 3 بیٹے تے 3 بیٹیاں. پہلے بیٹے امام حسن تھے, پھر امام حسین, پھر حضرت سیدنا امام محسن پاک رضی اللہ تعالیٰ. امام محسن پاک بچپن کے عالم کے اندر ہی رب پیارے ہوتے سن. 3 بیٹیاں سن, حضرت زینب, حضرت رقیہ اور حضرت ام کلثوم. ادھر حضور دیاں بھی بیٹیاں حضرت رقیہ تے ام کلثوم نے. ادھر اما فاطمہ پاک دیاں بھی 3 بیٹیاں. ایک دنا زینب ہے, دوسری دنا حضرت ام کلثوم ہے, تیسری دنا حضرت رقیہ ہے. اور مزے دی گل بڑی لطف دی گل ہے کہ خاتون جنت پاک نے اپنی بیٹیاں دے نام کیوں رکھے؟ کیونکہ پتہ سی یہ خالی برادری اٹھنی ہے تے بیٹیاں 3 بہناں دا کرنا نے انکار. بولو بولو بولو. خالی برادری اٹھے گی تے کرے گی 3 میریاں ہمشیرہ دا انکار. میں نہ ہی وہ رکھ دے گا تاکہ قیامت تک کے چھوپ بھی نہ سکتا. اور اگلی مزے دی گل کی ہے حضرت ام کلثوم جڑی آپ دی بیٹی سی نا او دا نکاح حضرت فاروق اعظم دے نال ہویا. سبحان اللہ. اوے سالمو اوے فاروق اعظم نو پہ رشتے دیندے نے اہل بیت دے فرض. کیوں مانتے سن سردار نے تے پرہیزگار نے. ادھر ایک فرض ہوندا ہے جمنا, ایک ہوندا ہے جمیا, ایک ہے جمنا گھرانے دے وچ, ایک کے باہر کڈ کے اپنا بنانا. یہ تو بڑا فرق ہے. اپنا تے جمیا ہی اپنا ہے نا, جڑا پرایا نکل کے آنا ہے وہ تے ہے ہی پرایا سی. یہ تھوڑی گل ہے, یہ رب دی تھوڑی نعمت ہے, یہ رب دی تھوڑی برکت ہے کہ وہ باہروں نکلے. اور کتنے کافراں دی ریڑھ دی ہڈی سن حضرت عمر, کتنے کافراں دی ریڑھ دی ہڈی سن باپ عمر, کتنے حضرت عمر پاک ہر شے رسول دے قدماں تے پہلی ساتھ جاندے. خاتون جنت پاک دے پیارے پتر حضرت امام علی مقام امام حسن پاک اور امام حسین پاک یہ دونوں بیمار ہو گئے. بخار دا عالم بہت زیادہ بڑھ گیا. بعد بزرگ ہو رکھ لینے نے, بعد ہو رکھ لینے نے. مدینے دے تاجدار امام الانبیاء دے دربار کے اندر خاتون جنت پاک تے شادی آ گئے. عرض کر دے نے اے ابا جان کائنات دی کوئی بیماری جدوں تواڈے دربار دے اندر ہوندی ہے تساں پھوک مار دے جے رب شفاواں دے دے. تساں دعا پڑھا دے جے رب شفاواں دے دے. سونیا تواڈے اپنے نواسے بیمار نے, لہذا مہربانی کرو ادھر ذرا دم فرما دو. سونے نبی نے کی جملہ ارشاد فرمایا, توجہ. نبی سونے نے فرمایا اے میری پیاری بیٹی, اے میرے پیارے داماد علی, جی یا رسول اللہ. فرمایا اس طرح کرو, جاؤ تسی جناب والا اپنے گھر دے اندر جا کے منت منو رب دے دربار دے اندر. منت سونے کی منیے. فرمایا کوئی من لو, منت منو کیونکہ کائنات نو اساں شفاواں دینیاں نے. اساں اپنے گھر دے اندر ہی ہر چیز جڑی نرمی تے رحمی والی ہے وہ اپنا منگے تے لوگ گلاں کرن گے. اساں اپنی
کے اے امتیو یاد رکھیا جے جدوں کا ویلا گھبرایا جے نہ صبر کریا جے اگر رب پتا کرے گا او صبر کی سکھائے اما سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا آپ گھر دے اندر آیا نے منت کی منی آپ 3 دن دے روزے رکھ لے 3 دن دے روزے رکھے نے منت منی مولا ساڈے بچیاں نوں شفا دے دے اساں 3 دن دے روزے رکھاں گے سونیا ادھر ویکھ لے اللہ دا قرآن نازل کیویں ہوئے نبی پاک علیہ السلام نے جدوں آپ دے داماد تے پیاری بیٹی واپس آئی گئے اپنے گھر دے اندر 3 روزے رکھے نے 3 روزے رکھے نے 3 روزے رکھے نے ذرا ادھر ویکھیو سونے آپا بھی ہیں وہ اپنے نال جناب گوانڈی ہوندا پیا ہوئے بھوکا مر رہا ہوئے آپا پرواہ نہیں رکھدے کسے غریب دا بچہ جہدے سر تے باپ کوئی نہیں اساں اپنے بچیاں نوں جدوں دنیا دیاں چیزاں جُتی کپڑا لے کے دینے ادھر سی کدی یہ خیال نہیں کیتا یار کسے غریب دا بال بھی ہے کہ نہیں اساں کدی گوانڈی دا خیال کیتا نہیں پر ویکھو جے انہاں دے مانی وا سانو کی مدرس دے دے خاتون جنت پاک سلام اللہ علیہا آپ نے جب روزہ رکھیا ایک عیسائی دے کولوں حضرت مولا علی پاک تے جناب والا کھان واسطے جناب والا ٹالیا انہاں دا جناب دنیا جناب صبح روزہ رکھے شام نو افطاری دا وقت قریب آیا جدوں افطاری دا ویلا قریب آیا دروازے تے دستک کوئی پوچھیا کون عرض کر دے میں مسکین آ کئی دناں دا بھوکا وا مینوں کھان واسطے کوئی شے دے دیو 3 روٹیاں پکائیاں سن او 3 روٹیاں کدے واسطے سن ایک مولا علی واسطے ایک حضرت فاطمہ واسطے ایک آدھی کنیز فضا سی ایک روٹی ہونے واسطے جدو دروازے تے دستک ہوئی خاتون جنت پاک نے فرمایا علی جی فرمایا کی گل فاطمہ آپ فرمایا نے کہ دروازے تے کون آئے حضرت علی پاک فرماتے نے اے فاطمہ کوئی مسکین آئے کئی دنوں دا بھوکا ہوئے اور کھان واسطے کوئی شے نہیں کھان واسطے منگنا چاہندے سیدہ پاک فرمایا نے اے علی اس طرح کرو میری روٹی چک لو پکائی تیرے سر 3 بتائیاں نہیں ہے قریب کول ایک قریب فضا دے کول ایک خاتون جنت پاک دے کول آپ نے فرمایا اے علی میری روٹی لے جاؤ پتہ نہیں کنے دنوں دا بھوکا ہوئے لے جاؤ مولا علی نے فرمایا غالباً پتہ نہیں کنے دنوں دی انہوں بھوک تے شدت ہوئی میں اپنی روٹی بھی رلا کے دیکھا قریب فضا کی آخری ہے اے مولا علی میری بھی روٹی ہے جو پتہ نہیں کنے دنوں دا بھوکا انہاں دے نال بھی اودی بھوک مردی ہے کہ نہیں مردی اوے اساں تے کدی ہمسایاں دا نہیں ویکھیا اساں کدی رشتہ داراں دے معاملات نہ ویکھے او جدوں 3 روٹیاں شالی وچ کے بار مسکین نوں دتیاں نے خود انہاں 3 فرداں نے پانی تے روزہ افطار کیتا وے توجہ کری پانی تے روزہ افطار کیتا پھر صبح سحری دا ویلا آیا کھان واسطے کوئی شے نہیں پانی تے پھر روزہ رکھیا پھر شام دا ویلا افطاری دا آیا دروازے تے پھر دستک ہو گئی پوچھیا کون والی میں یتیم ہاں کئی دنوں دا بھوکا وا کھان واسطے کوئی نہیں کھان واسطے کوئی شے دے دے وہ شالی پاک نے اپنی روٹی اٹھائی خاتون جنت پاک نے اپنی بھی دتی کنیز فضا نے اپنی بھی دتی وے 3 روٹیاں چکیاں نے لے کے ٹر گئے نے اپنے جناب والا یتیم نوں جا کے دتیاں نے جدوں یتیم نوں جا کے دتیاں نے مولا علی فرماندے نے دعا کر چڑی شام دا ویلا افطاری دے ویلے روٹیاں پا دتیاں نے پانی تے پھر روزہ افطار کیتے پھر سحری دا ویلا آیا پھر پانی تے روزہ رکھے پانی تے رکھن تو بعد شام دا ویلا آیا جدوں شام دا ویلا آیا وے پھر دروازے تے دستک ہو گئی پوچھیا کون آخدا وے میں اسیر آ کئی دنوں دا بھوکا وا کھان واسطے کوئی مینوں کھان واسطے کوئی شے دتی جائے آپ نے 3 روٹیاں پھر دتیاں نے امتحان رب دا بھی سی کہ روزہ رکھ کے میرا شکر ہر لمحے ادا کر دینے کہ نہیں کر دے او سونیا
سونے آوے کوئی اہل بیت دے فرزند کی سبب پہلے میں نے تیسرے دن پھر دے دیتیاں جدو دیتیاں نے رب دا شکر ادا کیتا تاجدار مدینہ دے دربار دے اندر آن کی تھی اے بدو ہاتھ مکڑے والے اے بدو نیاں ظلفہ والے اے بدو ہاتھ مکڑے والے سونے اے کم بنے 3 دن روزے رکھے نے ساری منت بھی پوری ہوئی ہے پہلے دن شام نو روٹی کھان لگے مسکین دروازے پہ دستک دین دے اثر روٹیاں انہوں دیتیاں نے دوسرے دن یتیم آیا انہوں دیتیاں نے تیسرے دن نصیر آیا انہوں دیتیاں نے مدینے دے تاجدار دے دربار دے اندر اللہ رب العالمین نے اپنا قرآن نازل کر کے کی فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا فرمایا محبوبہ اے نہ گھبراؤ نہ پریشان نہ ہو جڑا 3 دن اے مسافر گیا رہا ہے پہلے دن مسکین بن کے گئے دوسرے دن یتیم بن کے گئے تیسرے دن نصیر بن کے گیا ہے رب فرماتا محبوبہ جبرائیل سی امتحان پہ لیں دے اللہ رب العالمین پہ کی فرماتے ہیں انما نطعمکم لوجه اللہ لا نريد منکم جزاء ولا شکورا اینا نو کہنے کی اور ان سے کہتے ہیں ہم تمہیں خاص اللہ کے لیے کھانا دیتے ہیں توجہ فرمائے اینا نو کہنے ہیں کہ اینا نو کہ اہل بیت فقط سن کہ تانوں اللہ واسطے کھانا دینے معلوم ہے رب کی واسطے کھانا دیتا ہے رزق دیتا ہے اپنے واسطے بولو تو صحیح نا اپنے واسطے کھانا دینا فرمایا کہ تے بدلے دے اندر کوئی بدلہ نہ کوئی شکر گزاری اساں نہیں مانگتے معلوم کی ہویا اہل بیت کے فرزند کی پہ سمجھاندے نے کہ مو اللہ دے بندیو کوئی مومن ایمان والے ہو کہ تو رب دے دین دی واری آوے رب دے رستے سے جو کنجوسی نہیں کرنی دل کھول کے او دے دیتے چو دینا ہے او دے دیتے چو دینا ہے کیویں مولا اساں تیرے دیتے چو پہ دینے ہیں نہ ایدہ کوئی بدلہ مانگنے ہیں نہ ایدی شکر گزاری مانگنے ہیں ایدہ بدلہ تو رب بھی عطا کرنا اچھا آدھی کی ہونا ہے آدھی کام ملٹی مسیح 10 روپیے دے لئیے 10 روپیے دے اگلے آتے ہیں مسیح کو مل لے لئیے ایوے ہے کہ نہیں جدو بندہ ایک دی سوچ بھی اپنے دل کے اندر رکھ لیتا ہے نا سوڑیا رب العالمین نے دیتا تیرا قبول نہیں کرنا رب نے جتنا سان دیتا سی وہ شروع ہوتا احسان دے سکتے ہیں بولو تو صحیح جڑا کہنا میں دے سکتا ہوں نہ بولو جڑا نہیں دے سکتا اونچی بولو نہیں دے سکتا تے جڑا مصیبت 1500 کا نوٹ دے کے آکے میں مصیبت بول رہا ہے ہن آ کم اج کیتا جاتے ہیں یوں ہوے تے افرا ہوے تے اج ہو جائے تے یوں ہو جائے وہ تے اپنے ضائع کر رہے ہیں اس کا مطلب تو مصیبت ہوتے چوتھا جگان واسطے دیتا رہے بولو تے صحیح یہ جدا دیتا قابل قبول سارے بولو قابل قبول بارو آواز نہیں پہ آتی قابل قبول نہیں قابل قبول کدے ہونے وہ جب تیرے نیت دے کرے مولا تیرے دیتے جو دیتے نہیں دا بدلہ نہیں لیا نہیں پر گزاری بولو سبحان اللہ اور سوال
باقی موضوع میں کافی طویل پہ آدھے تھے ماتا موضوع بھی نہیں بیان کیا جی بولو نا سبحان اللہ حضور سیدنا عثمان بن دستگیر رضی اللہ تعالیٰ عنہ بغداد کے اندر میں ایک اللہ کا فقیر سی اپنی ولایت بڑی چگوندہ سی لوگوں بڑا بڑا سی میں بڑا بڑا ولی ہوں غالباً جا محمد دا نام سی زندہ شیر دے اتے سواری کرنا سی جتھے بھی جانا وہ تو دے قبیلے لوگاں نو آکھنا بستی والے نو آکھنا ایک گاں دیو ایک گائے دیو جڑی میرے شیر دی خوراک ایک گائے شیر کھا جاندا سی ایک بستی دے اندر پہنچیا وہ تے بھی ایک اللہ دا فقیر سی او دے والے ولی نے جڑا شیر دے اوتے سواری کردا سی پیغام بھیجیا کیا اللہ دے ولی میں تیرے کول مہمان آیا اے میریاں کرامتاں نے میرا شیر ایک گائے کھا جانے ایک گائے میرے نال بھیجو آپ نے فرمایا آج بھی کئی ولی نے جڑے کئی کنڈے پاڑ جاندے اور فائدہ کوئی نہیں دے چلے تے کر لیندے نے پر کھڑتے کچھ نہیں نام دا چلا کٹنا نام دی تسبیح پڑھنی نام دی نماز پڑھنی مرید آن دی نماز پڑھنی تاکہ آخر ساڑا پیر بڑا پہنچیا ہے میں کہ جنا مریدہ نو مخاوے ہو توڑ جہنم والے بوئے تے پہنچیا ہے جنت والا نہیں ہو سکتا جنت والا پیر کیڑا ہوندہ ہے وہ رزق مل جاوے تو بھی رب دا شکر ادا کر دے نہ ملے پھر بھی رب دا شکر ادا کر دا مرید بچارے بہت فدا ہونا کہ میں نے دنوں کھالا بکر لے آگے نا یہ دے پیر نہیں الٹا پیڑا نہیں پیر بہتا بول رہے ہیں جی بولتا جرمی سلطان فرمون دے تسبیح پھری پر دلی بغداد دا جڑا بابا بیٹھا ہے وہ جڑے آقا کی اپنی ولایت مخال ہے وہ ندی آقا منٹ دے اندر کلن والا ہے وہ جڑا بغداد دا بابا غوث پاک ہے وہ اگر وہ نہ ہوئے وہ دے درد کتے ہی کافی ہو رہی دے وہ کیویں کرے
کہ میرے شیر دی خوراک دا بندوبست بغداد دے اندر چوکھا ہونے اپنے شیر دے اوپر بیٹھا بغداد دے اندر آیا غوث القادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ آپ دے دربار دے اندر پیغام بھیج دے آپ دے اے عبد القادر اے بنیاں دے سردار میرے شیر دی خوراک کے مائے لہذا میں دسیا گیا میرے شیر دی خوراک دا بندوبست بابا نے آپ نے فرمایا ٹھیک ہے آپ دا ایک مرید بیٹھا سی آپ دا ایک مرید بیٹھا سی جدو مرید بیٹھے فرمایا ایک گائے لے جاؤ میرے پر روانہ کر رہے جیڑا میرے در تے کتا بیٹھے انہوں بھی میرا اشارہ دے جدو کتے نو اشارہ دیتا گاؤں کی ٹر پئی شیر وال جدو جان لگی ایویں جناب والا اودا اس ولی جا محمد دا شیر جدو جفا مارن لگے گائے نو آپ دا کتا بیٹھا سی تے بزرگ فرماؤندے نے کتا سنگن مسلی سی ہمت تے طاقت والا بھی نہیں سی آپ دا کتا اٹھیا اٹھ کے اودے گلے نو جا پیا شیر نے بندہ سوچ رہا ہے کہ شیر سے کتے دا جوڑ نہیں شیر سے کتے دا جوڑ نہیں پر وہ کتا عام نہیں سی عبد القادر دے ٹکڑے کھان لایا گیا جو نے جان مارا نا جان کسیتا گلے دی ہر رگ کٹ دیتا ہے گوشت ایک ذرا نہیں کھاتا بولو تو صحیح گوشت ایک ذرا نہیں کھاتا وہ جڑے پیر ولایت بہت ہی بڑی اکاؤنٹ ہے سارے پیر بڑی جلدی دے نال اٹھے اور ناش کیا ہے آپ دے کلمہ دے اندر دیکھ انا کہ حضور میں بڑے بڑے تکبر دے اندر سا لہذا تواڈے کتے نے میرا تکبر تروڑ دیتا ہے نہ چاہتے سن تیرے شیر کا علاج تیرا شیر کا علاج غوث دا کتا پیا کرنا تے تیری ولایت دا علاج جنوں میں چور ہوں کتا بنا چھٹا نا وہی کافی سنا مجھے توفیق عطا فرما ایک منٹ سارے دوست احباب آپ شاید ایک وعدہ کیتا سی پتہ نہیں کہیں ہم چیتا ہے کہ نہیں ہم اپنا حصہ لا دیتا ہے